أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله الذي أنزل الكتاب بالحق والميزان وما يدريك لعل الساعة قريب الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَاعْلَمُوا أَنَّمَا غَنِمْتُم مِّن شَيْءٍ فَلِلَّهِ خُمُسُهُ وَلِلرَّسُولِ وَلِذِي الْقُرْبَى إلى آخر الآیہ۔ قرآن شریف دا 10واں سپارہ اس آیت تو شروع ہوندا ہے اور یہ غنیمت دے مال دا ذکر ہے۔ غنیمت اس مال نوں کہندے نے جڑا کافراں دے نال جنگ دی صورت وچ مسلماناں نوں لبے۔ یہ بارے فرمایا گیا کہ یہ خمس یعنی 5واں حصہ تب بیت المال دے ملکیت رہے گا اور باقی 4 حصے وہ مجاہدین دے درمیان تقسیم کیتے جان گے۔ اگے جا کے ارشاد ہویا ایمان والیو اللہ تے او دے رسول دے آکھے لگیا کرو اور جھگڑے کھڑے نہ کریا کرو۔ مطلب ہے کہ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا حکم منن دے وچ پسو پیش کرنا، جھگڑا کرنا، بحث کرنا یہ دی اجازت نہیں۔ فرمایا فتفشلو، اگر تسی اس طرح کرو گے تے تہاڈی ہمت جواب دے جائے گی، وتذهب ريحكم، اور تہاڈی ہوا اکھڑ جائے گی، تہاڈا دشمناں تے روب ختم ہو جائے گا۔ پھر فرمایا وصبروا، اور صبر کریا کرو، ان اللہ مع الصابرین، بے شک اللہ تعالیٰ صبر کرنے والوں دے نال ہے۔ یہ بڑی اہم ہدایت ہے جڑی مسلمانوں نے دیتی گئی ہے۔ کسی ملک دے 2 قسم دے حلف ہوندے ہیں، ایک ہوندا ہے او دے سویلینز دا حلف، صدر، وزیر اعظم، پارلیمنٹ دے ارکان، وزیر، یہ سارے کانسٹیٹیوشن دا حلف لیندے ہیں، آئین دا حلف لیندے ہیں، اور کوئی بھی گل صلاح مشورے تو بغیر، پارلیمنٹ دی بحث تو بغیر قانون دی شکل اختیار نہیں کر سکتی اور وہ دی تعمیل نہیں ہوندی۔ یہ مقابلے تے کسی بھی ملک دی فوج دے جننے بھی بندے ہوندے ہیں، فوجیاں دا حلف وہ اس ملک دے سربراہ دے نال ذاتی طور تے ہوندا ہے۔ مطلب یہ کہ اگر عام ملک دے معاملات ہیں جتھے کوئی ایمرجنسی نہیں، اتھے تا آپس وچ پوری بحث ہونی چاہیے، مشورہ ہونا چاہیے اور چنگی طرح صلاح مشورے تو بعد کسی فیصلے تے پہنچنا چاہیے۔ لیکن جی جنگ ہوندی ہوئے تے سپاہی تے افسر، کمانڈر تے او دے مگرلے جی آپس میں بحث کرنا شروع کر دین تے پھر جنگ لڑ چکے۔ لہذا فوج دا اصول ایک ہی ہے، دیر از ناٹ ٹو ریزن وائی، دیر از بٹ ٹو ڈو اینڈ ڈائی، کہ فوجی دا کام ہے کہ وہ سنے تے منے تے کرے تے جان دے دے وے، یہ فوج دا اصول ہے۔ کیونکہ اس صورت دے وچ غزوہ بدر دا ذکر ہے اور غزوہ بدر پہلی لڑائی سی اور اس تو بعد جنگاں دا ایک پورا سلسلہ شروع ہونے والا سی کافراں دے نال۔ اصل جنگ جڑی سی وہ شروع ہو چکی ہوئی سی اور ہن ہر مرحلے تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بحیثیت کمانڈر اطاعت کرنے دی ضرورت تھی۔ اللہ دے نبی دے اس حیثیت نال تو انہاں دی اطاعت ہے ہی سی، لیکن ہن ایک فوجی کمانڈر دی حیثیت نال بھی انہاں دی اطاعت ضروری سی۔ لہذا یہ اصول دسیا گیا کہ تسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور اسے تو ہی نتیجہ کڈیا جائے گا، اپنے امیر، اپنے کمانڈر دا کہنا منو، مشورہ دے دیو اپنا ضرور انہوں، لیکن ادنا بحث نہ کرو، ادنا جھگڑا نہ کرو۔ اگر تسی جھگڑے پی جاؤ گے اور تارے دشمن نو اس گل دا پتہ لگ گیا
کہ تسی اپنے کمانڈر نال بحث کرنی شروع کر دیندے ہو، وہ کوئی شوشہ تہاڈے چھڑا دے گا تو تسی بحث وچ پہ جاؤ گے اور وہ آ کے سارا کچھ صاف کر کے چل جائے گا۔ پھر اتنے کیا گیا وصبروا، ویسے تو قرآن شریف وچ ہور بھی کئی تھاواں تے صبر کرن دا کیا گیا، لیکن عام طور تے جدوں اسی صبر دا لفظ پڑھنے ہیں تو اس تو اسی یہ مراد لینے ہیں جدوں کوئی مصیبت آ جاوے تے بندہ وہ چپ کر کے انہوں برداشت کر لوے، روئے کھپے نہ۔ لیکن قرآن شریف دے وچ اکثر صبر دا حکم اے استقامت دے معنی چ آیا ہے کہ جدوں تانوں دھمکی دیتی جاوے، جدوں تہاڈے تے زور پایا جاوے، تانوں نقصان پہنچایا جاوے، پھر تسی اپنی گل دے اوتے ڈٹے رہو، پیچھے نہ ہٹو ڈر کے، اے صبر ہے۔ یعنی انگریزی دے دو لفظاں دا اگر اسی فرق کر لئیے، ایک پیشنس ہے تے ایک انڈیورنس ہے۔ قرآن شریف دے وچ عام طور تے صبر دا لفظ انڈیورنس دے معنی چ آیا، یعنی ثابت قدم رہن دے معنی چ، استقامت دے معنی چ، ڈٹے رہن دے معاملے چ۔ لیکن ایتھے ایک ہور مطلب ہے صبر دا، اور اے صبر ہے اپنی رائے دا اظہار کرنا۔ تہاڈی ایک رائے، تہاڈا ایک خیال ہے اور تسی اپنے خیال دے وچ اپنی رائے دے بڑے مخلص ہو اور بڑے خلوص نال یہ سمجھدے ہو کہ کام اس طرح ہونا چاہیے، لیکن تہاڈا امیر یا تہاڈا کمانڈر کہندا کہ نہیں اے کر، پھر اگر جنگ دا وقت ہے، اگر تا عام حالات ہیں تو تسی مشورہ بھی دیو، اپنے دلائل بھی دیو، لیکن اگر جنگ ہو رہی ہے تو بس جو حکم آ جاوے انہوں منو اور اپنی رائے نو، اپنے خیال نو اوتھے دبا دیو۔ یہ ہوئی جنگ دا اصول ہے۔ تو فرمایا گیا ظاہر ہے ایک کام سوکھا نہیں، لہذا فرمایا گیا وصبروا، اور صبر کرو، ان اللہ مع الصابرین، بے شک اللہ تعالیٰ صبر کرنے والیاں دے نال ہے۔ اس سپارے دے وچ ایک گل بڑی کھول کے کہتی گئی، ان شر الدواب عند اللہ الذین کفروا، کہ یقیناً اللہ دے نزدیک بدترین مخلوق وہ کافر ہے۔ کافر کون ہے؟ یہ گل سانو کدی نہیں بھولنی چاہیے۔ مسلمان دی تعریف ہے کہ الایمان و تصدیق بما جاء به النبی صلی اللہ علیہ وسلم، ایمان نہ ہے ہر اس گل نو من لین دا جڑی اللہ دے پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم لے کے آئے۔ تو کفر کی ہے اللہ دے پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو اللہ دا پیغمبر منن تو انکار کر دینا، اور انہاں دی لیاندی ہوئی ہدایت نو، انہاں دی دسیاں گلاں نو آخری نہ سمجھنا، بلکہ وہ دے وچ گنجائش سمجھنا کہ نہیں اس تو بہتر بھی کوئی گل آ سکتی ہے، وہ دے نال کچھ اور بھی ہو سکتا ہے، ایک کفر ہے۔ اور بہت سارے دنیا تے لوگ ایسے جڑے اللہ نو مندے، ایسے بھی ہیں جڑے توحید نال مندے لیکن وہ مسلمان نہیں۔ بعض لوگ سمجھتے ہیں کہ شاید وہ لوگ جڑے کہ باقی پیغمبراں نو مندے، اللہ نو مندے، آخرت نو مندے، انہاں دا کوئی وکھرا سٹیٹس ہے، وہ کافر نہیں۔ پر قرآن شریف بڑے کھلے کھلے الفاظ دے دسدا سانو کہ ان الذین کفروا من اہل الکتاب والمشرکین، کافر پاویں اہل کتاب چوں ہون تے پاویں مشرکاں چوں ہون، دوسریاں چوں ہون، وہ سارے کافر ہی ہیں۔ پھر ایسے صورت دے وچ وہ مشہور آیت بھی آئی جہدے دے وچ مسلماناں نو جنگ دی پوری طرح تیاری کرنے کا حکم دتا گیا۔ فرمایا اعدوا لهم ما استطعتم من قوت ومن رباط الخیل ترہبون به عدو اللہ وعدوکم، مسلمانوں اپنی جنی بھی تہاڈے چ ہمت ہوئے پوری تیاری کرو، طاقت دے لحاظ نال اور جنگ دے گھوڑے تیار کرنے دے لحاظ نال، یعنی اج دی زبان وچ کہو کہ جنگ دی پوری مشق بھی کرو اور ہر قسم دا ٹینک، ہر قسم دا اسلحہ وہ بھی پوری طرح تیار رکھو تاکہ تہاڈے تے اللہ دے دشمناں دے اوتے تہاڈا روب رہے۔ وہ یہ نہ سمجھن کہ وہ آن گے تے تانوں لمیا پا کے تے چلے جان گے، نہیں، انہاں نوں پتہ ہونا چاہیے اللہ دے دشمناں نوں کہ انہاں دا جگرا بھی بڑا ہے تے انہاں کول اسلحہ بھی چنگا ہے، لہذا وہ دل جو خیال ہی کر دین کہ وہ مسلمانوں تے آ کے حملہ کر۔ پھر اگے جا کے فرمایا گیا یا ایھا النبی حرض المؤمنین علی القتال، اے نبی صلی اللہ علیہ وسلم تسی مومناں نو جنگ دے واسطے آمادہ کرو،
انہوں نے اکساؤ کہ وہ اللہ دے رستے جنگ کریا کرن، ٹھلے نہ پیا کرن، اور نویاں نویاں طویلاں کڑ کے جنگ تو بھجیا نہ کرن، بلکہ حرض المومنین القتال، مومناں نو جنگ دی ترغیب دواؤ۔ پھر اس سپارے دے وچ سورت انفال جڑی پچھلے سپارے شروع ہوئی تھی آ کے ختم ہو جاندی ہے، اور سورہ انفال دے شروع دے وچ بھی مومن دی ایک تعریف آئی سی کہ مومن او ہیں جنہاں دے سامنے اللہ دا نام آوے تے او ڈر جاندے ہیں، اور جدوں انہاں نو اللہ دی آیتاں سنائیاں جان تے انہاں دے ایمان چ اضافہ ہوندا ہے۔ آخر تے جا کے پھر ایک تعریف آئی، فرمایا فالذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا، جڑے لوگ ایمان لے آئے اور انہوں نے ہجرت کی تھی اور انہوں نے اللہ دے رستے جہاد کیتا، اور وہ لوگ جنہوں نے انہوں نے پناہ دیتی اور انہوں نے مدد کی تھی، مراد مدینے دے انصار۔ اس سپارے دے وچ سورہ انفال جڑی پچھلے سپارے شروع ہوئی سی وہ بھی آ کے مک گئی، اور پچھلے سپارے دے وچ ذکر ہویا سی کہ او دے شروع وچ سورۃ انفال دے شروع وچ مومن دی ایک تعریف بیان کیتی گئی سی۔ وہ انفرادی سطح تے مومن دی ایک تصویر ہے کہ جدوں او دے سامنے اللہ دا ذکر آوے تے او دے دل تے او دا روب پیندا ہے، جدوں اللہ دی آیتاں سنائیاں جان او دے ایمان چ اضافہ ہوندا ہے، وہ اپنے رب تے توکل کر دین اور جو کچھ اللہ نے انہوں نے دیتا ہے وہ خرچ کر دیں۔ ہن اجتماعی سطح دے اوتے ایک مومن دا کردار کس طرح دا ہوندا ہے وہ دسیا، یعنی جس وقت قرآن شریف نازل ہو رہا سی مسلمان دو طرح دے سن، ایک جڑے مکہ مکرمہ تو ہجرت کر کے آئے سن اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال، تے دوسرے او جڑے مدینہ منورہ دے وچ انہاں نوں پناہ دینے والے تے انہاں نوں مدد کرنے والے سن۔ بڑے خوبصورت لفظاں وچ فرمایا گیا فالذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا، وہ لوگ جڑے ایمان لے آئے اور انہوں نے ہجرت کی تھی اور اللہ دے رستے جہاد کیتا، اور او جنہاں نے انہاں دی مدد کی تھی تے انہوں نے پناہ دیتی، اے سب سچے مومن ہیں۔ اللہ تعالیٰ سانو بھی انہاں ورگا بنا دے اور ساڈے دل چ بھی ایمان نو پر دے۔ اس تو بعد قرآن شریف دی وہ سورت نازل ہوئی جہدے بارے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی رائے ہے کہ سورت چونکہ تلوار لے کے نازل ہوئی ہے لہذا اے دے شروع تے بسم اللہ الرحمن الرحیم نہ لکھی جاندی ہے نہ پڑھی جاندی ہے، اور اے سورت توبہ ہے۔ فرمایا گیا برات من اللہ ورسولہ الی الذین عاہدتم من المشرکین، او مشرکاں دے قبیلے جنہاں دے نال تہاڈے معاہدے سن، اللہ تے او دا رسول انہاں تو بیزاری دا اعلان کر دین، یعنی انہاں دی مہلت پوری ہو جاوے جدوں معاہدیاں دی تے او معاہدے انہاں نے پورے کر لو اور باقیاں نوں 4 مہینے دی مہلت دے دیو، اور اگے جا کے فرمایا جدوں یہ 4 مہینے مک جن فیضن سلخ الاشہر الحرم فاقتلوا المشرکین حیث وجدتموہم وخذوہم واحصروہم وقعدوا لہم کل مرصد، جدوں 4 مہینے مک جان حرمت والے مہینے ختم ہو جان تے پھر کافراں نوں قتل کرو جتھے بھی لبن، اور انہاں دا محاصرہ کرو، انہاں نوں پھڑ کے لمیا پاؤ تے کٹو انہاں نوں پھڑ کے۔ اصل دے وچ اے گل بھی اسی صورت دے وچ بیان کر دیتی گئی کہ اے گل کیوں ہے۔ فرمایا گیا قاتلوہم، انہاں نے لڑو، یعذبہم اللہ بایدیکم، اللہ انہاں نوں تہاڈے ہتھوں سزا دوائے گا۔ اللہ تعالیٰ دی یہ سنت سی ہمیشہ پیغمبراں دے بارے رسولاں دے بارے، جدوں بھی اللہ نے اپنا کوئی رسول کسی قوم وال بھیجیا یا کسی شخص وال جس طرح فرعون سی وہ وال بھیجیا اور انہیں انکار کر دیتا، کچھ مہلت انہوں نے دیتی گئی کہ بندے دے پتر بن جاؤ، تو جے وہ بندے دے پتر نہیں بنے تو پھر اللہ تعالیٰ نے عذاب بھیج کے انہوں نے تباہ کر دیتا۔ وہ عذاب کدی اتوں آ گیا، کدی تھلیوں آ گیا، کدی ہوا آ گئی، کدی نیری آ گئی، کدی سیلاب آ گیا، کدی کوئی دھماکہ ہی ہو گیا، یہ سب عذاب دیاں صورتاں رہیاں۔ اللہ نے اپنے پیغمبرانوں ہی مختلف طریقے نال اتوں کڈیا، کسی نے کہا تسی رات رات نکل جاؤ، کسی پیغمبر نو کیا کہ اچھا تسی ایک عصا مارو سمندر پھٹ گیا تو انہوں نے کہا تسی اپنی قوم نو لے کے نکل جاؤ۔ حضرت عیسیٰ علیہ السلام نو زندہ چک لیا اتنے،
اللہ دے آخری پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے معاملے چ اللہ تعالیٰ دی او سنت برقرار رہی کہ میرے پیغمبر غالب ہون گے تے انہاں دے مخالف ذلیل ہون گے، لیکن شکل ساری بدل دیتی۔ پہلا کام تو یہ کیتا کہ اللہ تعالیٰ نے اپنے پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو اس زمین دے اتے ٹرا کے کامیابی دیتی، یعنی کوئی بھی بندہ جڑا اس زمین دے اتے انساناں دے وچ کوئی کم کرنا چاہے، کوئی وڈی خدمت کرنا چاہے، کوئی انقلاب برپا کرنا چاہے، جڑے سٹیپس دے انہوں لنگنا پائے گا، جو قدم انہوں چکنے پین گے، وہ سارے قدم اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے زمین تے چکے۔ انہوں نے پہلے دعوت دیتی، اس دعوت دے نتیجے جڑے ساتھی لبے انہوں نے تربیت کی تھی، انہوں نے کہا کہ مار کھاؤ تے ہاتھ نہ چکو تاکہ تاڑا ایک اثر اس معاشرے دے اتے پوے، اور اس تو بعد ایک وقت ایسا لے آندا کہ بالکل او دے ہتھے سارے دروازے بند ہو گئے، قتل دا فیصلہ ہو گیا مکہ مکرمہ دے وچ، اور اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ دے وچ ایک کافر مطعم بن عدی دی پناہ لے کے مکہ مکرمہ داخل ہوئے، اور پھر اللہ تعالیٰ نے رستہ کھولیا انہاں دے واسطے، ایک کھڑکی کھول دیتی مدینہ منورہ دی شکل دے وچ۔ یسرب تو 5 بندے حج کرن آئے، اللہ تعالیٰ نے ملاقات کراتی اپنے پیغمبر دے نال، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنا تعارف کروایا، وہ سمجھ گئے تھے تو وہی معلوم ہوندے جنہاں دا ذکر یہودی کردے ہوندے سن، آؤ اسی پہلے ایمان لے آئیے، ایمان لے آئے۔ اگلے سال 12 آ گئے، بیعت کر کے چلے گئے، کیا کہ جی سانو ایک استاد بھی دے دیو جا سانو قرآن پڑھائی جاوے۔ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ نو اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بھیج دیتا انہوں دے نال، 1 سال انہوں نے قرآن شریف پڑھایا، خوب محنت کیتی، تے اگلے سال 75 بندے لے کے آ گئے، اور نال دعوت لے کے آئے کہ اللہ دے نبی تاڑے اپنے خاندان والے نے تانوں خاندان چوں کٹتا ہے، آؤ اسی تانوں اپنا متمنا بنانے ہیں، اور اپنے بچیاں طرح تاڑی اسی حفاظت کرنا کہ تسی ساڈے کول مدینے آ جاؤ۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہوں دی دعوت نو قبول کیتا، اور ایک بیعت ہو گئی۔ فوراً نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے انہوں نے سمجھائی گل کہ تسی سمجھ دو دا مطلب کی ہے کہ تسی جے مینوں لے کے جاؤ گے تے پھر مکے والیاں دے نال اور انہاں دے ذریعے سارے عرب والیاں دے نال تہاڈی دشمنی ہو جائے گی، پھر تانوں آکھے لگنا پائے گا۔ فوراً 12 نقیب مقرر کر دیتے، اور کیا کہ انہاں دے آکھے لگیا کرو کہ تسی بیعت لے لئی، بیعت عقبہ ثانیہ، بایعنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی السمع والطاعۃ فی العسر والیسر، لمبی بیعت لئی کہ حضرت اسامہ بن سامت رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کہ اسی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ہتھے بیعت کیتی کہ اسی حکم سنیا کریں گے تے منیا کریں گے، یعنی اس موقع تے کدے حکم سی، وہ 12 نقیب جڑے مقرر کیتے سن انہاں دا حکم مننا سی، بھاویں اسی سمجھیے کہ اسی چنگے ہیں تو وہ ماڑے ہیں، پھر بھی حکم منو گے، پاویں مشکل ہوئے، پاویں آسانی ہوئے، پاویں موڈ ہوئے، پاویں نہ ہوئے، اسی انہاں نال بحث نہیں کریں گے، ہاں سچی گل کہاں گے، مشورہ ضرور دیاں گے۔ ہاں اخیر تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کہا کہ الا ان تروا کفرا بواحا عندکم فیہ من اللہ برہان، سوائے دے کہ تسی کھلا کھلا کفر دیکھو جدے واسطے تاڑے کول اللہ دی طرفوں کوئی دلیل ہوئے، تے پھر بے شک انہاں دے آکھے نہ لگنا، جدوں تک یہ نوبت نہ آوے تسی انہاں دا حکم منو ہی منو۔ اور اس تو بعد غزوہ بدر ہو گیا، غزوہ احد ہو گیا، یعنی اس دنیا دے کسی بھی انسان نے انساناں کو کام کرنا ہوئے، کوئی بڑی خدمت کرنی ہوئے، وڈی تبدیلی لیانی ہوئے، انقلاب لیانا ہوئے، تے انہوں جڑے بھی اوکھے سوکھے کام کرنے پیندے نے وہ سارے اللہ دے اپنے پیغمبر کولوں کروائے۔ دوسرے پاسے کی کیتا، پہلے جڑے عذاب اتوں تے تھلیوں تے ادھروں تو ادھروں آندے ہوندے سن، اودی بھی شکل بدل دیتی کہ فرمایا قاتلوہم، انہاں نال لڑو اے مسلمانوں، اللہ تعالیٰ انہاں نوں کافراں نوں سزا دوائے گا تہاڈے ہتھوں۔ اور واقعی اس طرح ہویا، یعنی مکے دے 70 سردار جڑے مارے گئے بدر دے وچ، وہ اللہ تعالیٰ دی سزا سی، لیکن اللہ دے فرشتے بھی آئے، یہ کوئی شک نہیں، مدد آئی، لیکن تلواراں کتنیاں سن چل رہی ہیں مسلمانوں دیا، تے بڑے خوبصورت الفاظ ہیں کہ قاتلوہم، انہاں نال جنگ کرو،
یعذبہم اللہ بایدیکم، مسلمانوں انہاں کافراں نوں اللہ تہاڈے ہتھوں سزا دوائے گا۔ اس تو بعد اس صورت دے وچ یعنی اللہ دے رستے دے وچ لڑن تو، اللہ دے رستے دی جان اور مال دی قربانی دین تو بھجن والیاں دی سزا وہ بھی اس صورت دے چائی، وہی انہوں نے منافق کیا گیا اور گل کھول کے کہہ دیتی، کیا مسلمانوں سن لو کن کھول کے، اللہ دے پیغمبر نے کیا صلی اللہ علیہ وسلم، قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم الی آخر الآیہ، انہوں نے دس دو کہ اگر تانوں تاڑے باپ، تاڑے ماپے، تاڑی اولاد، تاڑے پرا، تاڑیاں بیویاں، تاڑے رشتہ دار، تو وہ مال جڑے بڑا تسی محنت کر کے کمایا ہوا ہے اور وہ کاروبار جدے مندے دا تانوں ہر ویلے خطرہ رہندا ہے، اور وہ مکان جڑے بڑے چار بنوائے ہوئے ہیں، اگر تانوں اللہ تو، اللہ دے رسول تو صلی اللہ علیہ وسلم تے اللہ دے رستے جہاد کرن تو زیادہ پیارے ہیں، فتربصوا پرے ہٹ جاؤ، پھر اوتھے بیٹھ کے انتظار کرو موت دا، حتی یاتی اللہ بامری، اس تک کہ اللہ تعالیٰ دا فیصلہ آ جاوے، یعنی تانوں موت آ جاوے، واللہ لا یہدی القوم الفاسقین، اور اللہ تعالیٰ ایسے نافرماناں نو ہدایت نہیں دیندا، باقی جو مرضی ہو۔ بڑی سخت آیت ہے ساڈے سارے دے واسطے، یعنی ایک ترازو رکھ دیتا سامنے کہ رکھ لو ایتھے ایک پاسے یہ 8 چیزاں رکھو تو دوسرے پاسے 3 چیزاں رکھو، پھر دیکھو پارا پاسا کیڑا ہے، جی تے تانوں تہاڈیاں رشتہ داریاں، تہاڈے مال، تہاڈے کاروبار، تہاڈے گھر اللہ دے رسول تے اللہ دے رستے جہاد کرن تو زیادہ پیارے ہیں، تو بس پھر تسی دفع ہو جاؤ، اور جے انہاں ساریاں چیزاں دے مقابلے تے تانوں اللہ او دے پیغمبر صلی اللہ علیہ وسلم اور اللہ دے رستے جہاد زیادہ پیارا ہے، تو پھر اللہ دا شکر ادا کرو، اللہ تعالیٰ سانوں انہاں لوگاں شامل فرمائے۔ پھر اسی سلسلے دے وچ بڑی زبردست آیتاں اس صورت دے چاہیے، ٹائم بڑا تھوڑا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا ما لکم اذا قیل لکم انفروا فی سبیل اللہ اثاقلتم الی الارض، مسلمانوں تانوں تکلیف کی ہے کہ جدوں تانوں کہا جاتا ہے کہ اللہ دے رستے وچ نکلو تو تسی الٹا زمین 'چ وڑ جاندے ہو، زمین دے نال چمڑ جاندے ہو۔ کیا تسی آخرت دے مقابلے تے دنیا دی زندگی تے راضی ہو گئے؟ حالانکہ آخرت دے مقابلے تے دنیا دی کوئی حیثیت ہی نہیں۔ پھر فرمایا او نکلو اللہ دے رستے وچ، پاویں ہولے ہو پاویں پاری، اور ہولے پاری دی شرح مفسرین نے کیتی ہے، پاویں بیمار ہو تو پاویں تندرست ہو، پاویں مالدار ہو تو پاویں تنگ دست ہو، پاویں تسی بڈھے ہو تو پاویں جوان ہو، نکلو اللہ دے رستے وچ۔ تہاڈی غیرت یہ کس طرح تانوں اجازت دیندی ہے کہ اللہ دے دین نو تہاڈی ضرورت ہوے تسی گھر بیٹھے ہو؟ اور اتھوں تک فرماتا الا تنفروا يعذبكم عذابا علیما ويستبدل قوما غیرکم، مسلمانوں اگر تسی کرو نہ نکلے اللہ دے دین دے واسطے، جدوں تہاڈے دین نو تہاڈی لوڑ ہوے تے پھر اللہ تانوں سخت دردناک عذاب تو دوچار کرے گا، بڑی دردناک سزا دے گا، اور تانوں ہٹا دے گا اور تہاڈی تھاں ہوراں نوں لے آئے گا۔ اللہ دا دین میرا تے تہاڈا محتاج نہیں، اسی اللہ تے او دے دین دے محتاج ہیں، اسی اللہ دے دین دے نال وفادار، اللہ تے او دے رسول دے او دے دین دے وفادار بناں گے، اللہ تعالیٰ سانوں چک لے گا، او اچا لے جائے گا چک کے، اور جے اسی او دے نال بے وفائی کران گے، اسی نہ اللہ دا کچھ بگاڑ سکاں گے، نہ اللہ دے رسول دا، نہ او دے دین دا، ہاں ساڈا ستیہ ناس ہو جائے گا۔ اللہ تعالیٰ تو دعا ہے کہ اللہ تعالیٰ سانوں سچا مومن بناوے اور دین دے واسطے اپنا سب کچھ قربان کرنے دی توفیق دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہ الذی انزل الكتاب بالحق والميزان وما يدريك لعل الساعة قريب